اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ تے تعارف دے میرا خیال اے محتاج دوویں نہیں ہے، تے ماموں عثمان دا تے حاجی ناظم صاحب وی کافی واری آئے نیں۔ حاجی محمد افضل گوندل مرایا آف کینیڈا۔ تے ایہہ اوہنے آکھیا سی، اوہدی فرمائش سی بھئی جس ویلے مرزے عزت بیگ دے ساتھی جا کے دس دین نا مرزے علی بیگ نوں بھئی مرزا عزت بیگ ہن آ نہیں سکدا، اسی تے ٹر آئے آں جیویں کیویں آئے آں، تے اوہ غیرتوں آ نہیں سکدا۔ اوتھے کوئی گھمیاراں دی کڑی اے، اوہدے تے اوہ عاشق ہو گیا تے اوہ نہیں وی آ سکدا۔ تے باپ نے خط لکھ کے، ماں باپ نے دوواں نے قاصد نوں دتا بھئی جا کے تے اوہنوں دیو تے اوہنوں آکھیو بھئی بندے دا پتر بن تے ٹر آوے۔ کمی جی سانوں کسے شے دی نہیں۔ تے چلو میں اونج تے نہیں آہندا، تے میں اونج آہنا بھئی حاجی ہن چھڈ کھیڑا، ٹر آ۔ کنے کو پیسے کما کے کتھے اینے پیسے کھڑنے نیں؟ ایتھے بندہ چار دن چلو کوئی موج میلہ اپنا وی کردا اے۔ اوہ خط لے کے گیا خط والا، اگلے دن میرے خیال سازاں نال اوہ بھریا سی۔ تے خط لے کے اوہ پیا پھرے، چلو چلو اوہنوں پتہ نہ لگے۔ تے اوہ مڑے کو بیٹھے سن اکٹھے ہو کے، اوہناں آکھیا بھئی بھائی ایہنوں پچھو ہاں کدھر ایدھر جا پھردا پیا، ایہنوں کی تکلیف اے؟ تے اوہنے پچھیا، بھائیا گل سن، آہ کی آ؟ اوہنے آکھیا بھئی مرزا عزت بیگ سوداگری کرن آیا سی ایتھے گجرات، اوہنوں ایہہ خط دینا اے۔ اوہنے آکھیا بھئی اوہ مغل شغل تے ہن ہے کوئی نہیں، نہ اوہنوں مغل آکھیں۔ اوہ ہن ایتھے مہیوال ہواندا اے۔ تے اوہنوں خط دینا ای تے ساڈے نال چل، اسی تینوں ملانے آں، اونج نہیں اوہ لبھدا۔ اگے جا کے تے اوہناں آکھیا بھئی ایہہ مہیوال ای، آ ویکھ لے، ایہنوں خط دے۔ تے اوہنے اوسے طرح تعظیم نال جھک کے سلام دعا کیتی، خط دتا تے آکھیا بھئی ایہہ تیرے پیو دا خط اے۔ خط اوہنے پڑھیا تے بڑیاں نصیحتاں لکھیاں بھئی آ جا۔ اوہنے فیر مڑ کے خط پایا ابے ول۔ ابے ول۔ چلو، ابے خط پڑھ کے تے مڑ آخری خط ابے لکھیا۔ بڑے اوہنے دسے۔ اوہ مرزے عزت بیگ آکھیا، اوہنے آکھیا بھئی میرا حال اللہ پاک تینوں وکھائے نہ، جیہڑا ایس ویلے میرا حال اے۔ پھٹے پرانے کپڑے تے کاسا ہتھے وچ تے در بدر منگدا پنگدا پیا، کدھروں دھکے پئے پیندے نیں، کدھرے خیر کوئی لے لیندا اے۔ عاشقاں نال ایویں ہی ہوندا۔ اوہنے آکھیا بھئی ایہہ عاشقاں نال واقعی انج ہی ہوندی اے۔ تے اوہنے آکھیا بھئی میری حالت اللہ پاک نہ ہی تینوں وکھائے۔ تے میں تیغاں دونہہ وچ پھس گیا واں، بھئی اوتل تسی ہو، ایدھر سوہنی اے، تے ہن میرا آؤن بڑا مشکل اے۔ خیر، باپ نے خط لکھیا، اوہنے آکھیا، پتر گل سن میری، کسے آجڑی نوں بچہ لبھ گیا شیر دا۔ جی۔ مطلب کہ جنگل دے وچ ہی چاردا سی تے بچہ کو سجایا سی، رہ گیا پچھے، تے اوہنے اجڑ دے وچ رلا لیا۔ اوہ جکن بھیڈاں دے بچے میں میں کرن، اونج اوہ وی میں میں کرن لگ پیا۔ اوہ 6 مہینے سال رہیا وچ، تے بولی اوہنے اوہ میں میں آئی بولنی۔ اک دیہاڑے شیر اک آیا، اوہنے ویکھ کے آکھیا، اوہنے آکھیا، ہے تے شیر اے تے بولی ایہہ بھیڈاں دی بولدا اے۔ ایہہ کی چکر اے؟ خیر، اوہنے وکھرے اوہنوں بلا کے سمجھایا، اوہنے آکھیا، توں شیر ایں تے بولی بھیڈاں دی بولنا پیا۔ اوہنے آکھیا، مینوں تاں کوئی پتہ نہیں، میں شیر آں یا بھیڈ آں، میں پلیا ایہناں چ۔ اوہنے آکھیا، نہیں، توں بھبک ماریں تے جوہ لرز جاندی اے۔ خیر، اوہنے سکھایا پڑھایا۔ گل کرن دا مقصد ایہہ کہ بھئی انسان وی جیہڑا اے، ایہہ شیر اے۔ جی، بے شک۔ ایہہ نفس نے ایہدے تے سایہ پا لیا۔ انج ای گل اے۔ تے اوہ کامل مرشد سی جیہڑا ملیا تے اوہنے شیر نوں سبق سکھایا تے اوہ شیر جدوں اوہنے بھبک ماری تے جوں لرز گئی۔ بھیڈاں وی نس گئیاں تے آجڑی وی نس گیا، بنیا کی اے؟ پر اوہ شیر نوں شیر ملیا تے اوہنے شیر بنایا نا۔ انج ای گل اے۔ تے دائم صاحب اوتھے لکھدے نیں، آ تے بے مثل نوع انسان آ، پر چسکے حوس دے ایہنوں اجاڑ سٹیا۔ او مستی غفلت دے وچ نادان احمق ورقہ کول بلا دا پاڑ سٹیا۔ نفس بوم دی نار سموم قاتل، او جبہ جاودانی بالکل ساڑ سٹیا۔ واہ جی واہ۔ ایہہ خودی کبر دے ہوس دے باندراں نے کد کد دل دا کیارا لتاڑ چھڈیا۔ تے چیک چیک ندان چاک چاک ہوسی، او رب سرے تے جا سزا دا پہاڑ سٹیا۔ دائم اسد غالب گوسفند بنیا، اوئے اصل نسل نوں ظالم وگاڑ سٹیا۔ سبحان اللہ جی۔ باپ نے ڈھیر نصیحتاں دتیاں۔ اگوں مرزا عزت بیگ گوندرا پیو نوں آہندا اے، اوہدے نور دی جھلک دا آں عاشق، اوہدے نور دی جھلک دا آں عاشق، ہر طرف چمکاں جس دی ذات دیاں۔ اوئے اوہدے امر تے زمیں اسمان قائم، تاراں ہتھ جس دے کائنات دیاں۔ تے جس دا خاص محبوب رسول عربی، او جھڑیاں رحمتاں نور انوار دیاں، جیہدے سد توحید دے زلزلے تھیں ہوئیاں کوٹھیاں چور ظلمات دیاں۔ سبحان اللہ۔ روشن شمع سراج منیر سرور، او گئیاں کالخاں کفر دی رات دیاں۔ دوویں جگ نیں نور سرکار دے تھیں، صفتاں لامحدود درجات دیاں۔ کیا بات ہے جی۔ تے بحر حسن تھیں چکھدا خضر قطرہ، او تانگھاں ساڑدا آب حیات دیاں۔ عاشق انت معشوقاں دے بوہے پہنچن، او لکھ منزلاں چاہ آفات دیاں۔ واہ، کیا بات ہے بابا جی۔ تے گیا وطناں وطن بلال حبشی، او جدوں لگیاں یار دی جات دیاں۔ بھاویں بلخ بہار گلزار اندر، لکھاں رونقاں عین برکات دیاں، او دائم دس فیر چھڈ کے کون جائے۔ او گلیاں رنگ پریاں گجرات دیاں۔ کیا بات ہے۔ آخر تے مہیوال باپ نوں خط دے وچ لکھدا ہے، حاجی افضل، آ وسے بابلا بلخ دا دیس سکھی، اساں چھڈ گجرات نہ آونا اے۔ او تخت شان گمان دی ریجھ لائی، او پیا خاک تے سیس نواونا اے۔ آ کنڈے ککھ گجرات دے لکھ گلشن، میوہ بلخ دا تلخ نہ کھاونا اے۔ او بوہا یار دا ویکھنا بیت اللہ، ہن سجدیوں سیس نہ چاونا اے۔ بوہا یار دا ویکھنا بیت اللہ، ہن سجدیوں سیس نہ چاونا اے۔ جام وصل دا آب حیات طیب، او سار چکھدیاں پاک ہو جاونا اے۔ دائم حسن میخانے دا یار ساقی، اساں پیونا اوس پلاونا اے۔ دائم حسن میخانے دا یار ساقی، اساں پیونا اوس پلاونا اے۔ تے باقی دیاں گلاں ہن گوندا فیر آؤنا تے فیر ہون دیاں۔ تینوں آکھیا جی وچ آ جا، فیر بہہ کے گلاں باتاں جیہڑیاں کرن دیاں۔ اللہ سوہنے دے حوالے، رب راکھا۔